ملاقاتاں اڈیاں سنجے وقت دے حسن توے توں۔ بھائی جان، اوہدی غفلت توں ملاقاتاں اڈیاں سنجے وقت دے حسن توے توں۔ ڈرے ہوئے نوں ہور ڈریندا وتیا مجبوریاں دے ہوے توں۔ اور میں آپ دے جرم تاں پچھ لئیں ہا اس رٹھے دون سوے توں، او چھٹے لڑ یوں نہ کرداراں دے غربت دے بیر چھوے توں۔ کیا قافیہ ہے شورے صاحب، کیا قافیہ ہے تہاڈا! مہربانی، مہربانی۔ مینوں پچھلے دناں چ ناصر طیب صاحب نے اس شعر تے بڑی داد دتی جی۔ مہربانی جی۔ ہاں جی، مرشد توجہ کرنی ہے کہ اوہدی غفلت توں ملاقاتاں اڈیاں سنجے وقت دے حسن توے توں۔ ڈرے ہوئے نوں ہور ڈریندا وتیا مجبوریاں دے ہوے توں۔ اور میں آپ دے جرم تاں پچھ لئیں ہا اس رٹھے ہوئے دون سوے توں۔ چھٹے لڑ یوں نہ کرداراں دے غربت دے بیر چھوے توں۔ اور مہر صاحب دا حکم ہے کہ رنگ نیت نوں لگدن، گھابراں کہیں آں۔ تاڑی یار، تاڑی۔ مہربانی بھائی جان، بڑی مہربانی بھائی جان، بڑی مہربانی۔ رنگ نیت نوں لگدن، گھابراں کہیں آں۔ او تل گئے آں جدن وفا تے، نت روز لٹی کے وسدیاں وتناں سنگتاں دے شرم حیا تے۔ اور سدھ نیتیاں نال حیاتی ساری، بھاویں رہے ہن لگدے دا تے۔ اوئے ہر جا تے ساڈے کم آئی اے ساڈی سٹی ہوئی حسن خدا تے۔ مہربانی۔ اور انوار شاہ، توجہ کرنی ہے۔ ہر جا تے ساڈے کم آئی اے ساڈی سٹی ہوئی حسن خدا تے۔ اور توجہ کرنی بھائی جان، ایوارڈ یافتہ شعر میں جناب دے گوش گزار کر رہیا ہاں۔ توجہ چاہنا۔ عرض انج ہے بھئی، زردارا، سوچ وراثت وچ ہوندی، تیں جاگیر نہ ڈھائی ہوئی۔ زردارا، سوچ وراثت وچ ہوندی، تیں جاگیر نہ ڈھائی ہوئی۔ یار تیرے گھر وی ہوندی پھاکیاں دی ساڈے آنگوں عادت پئی ہوئی۔ مہربانی، مہربانی۔ زردارا، سوچ وراثت وچ ہوندی، تیں جاگیر نہ ڈھائی ہوئی۔ تیرے گھر وی ہوندی پھاکیاں دی ساڈے آنگوں عادت پئی ہوئی۔ اور پک لگیا غربت کیہی شے ہے، ہوندی انج تکلیف توں سہی ہوئی۔ جو دھی دیہاڑی کر کے شام ہوندی آئی، دھمی حسنن کھادی گئی۔ حسن بھائی، کیا شعر ہے تہاڈا، کیا شعر ہے! واہ، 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 شعر بول کر دیو۔ میں نوکری کر سکتا۔ گئی ہوئی۔ واہ، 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 واہ۔ یار شاباش ہے۔ کیا بات۔ بس ایہو گل ہے نا جی کہ زردارا، سوچ وراثت وچ ہوندی، تیں جاگیر نہ ڈھائی ہوئی۔ تیرے گھر وی ہوندی پھاکیاں دی ساڈے آنگوں عادت پئی ہوئی۔ پک لگیا غربت کیہی شے ہے، ہوندی انج تکلیف توں سہی ہوئی۔ جو دھی دیہاڑی کر کے شام آندی آئی، دھمی حسنن کھادی گئی ہوئی۔ اور جاوید محسن، ساتھوں رلی ہوئی قوم توں کی پچھنا ہے؟ اج ہن حسن سوئی اندر جاگیا کھڑا ہے۔ میری ہن او طبیعت جیہڑی نا کہ ساتھوں رلی ہوئی قوم توں کی پچھنا ہے، او کے دسیے کون حضور آئے۔ اسی پڑھے ہوئے سن زکوٰۃاں دے، مغرور نسے مجبور۔ مہربانی، مہربانی۔ ساتھوں رلی ہوئی قوم توں کی پچھنا ہے، ساتھوں رلی ہوئی قوم توں کی پچھنا ہے، کے دسیے کون حضور آئے۔ اسی پلے ہوئے سن زکوٰۃاں دے، مغرور نسے مجبور آئے۔ اور خوشیاں تے خوشحالیاں توں بھلا جان کے کدن کوئی دور آئے؟ او جتھے رشوت سود تے سینہ زوری، اس دیش دے وچ مزدور۔ جتھے رشوت سود تے سینہ زوری، اس دیش دے وچ مزدور آئے۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔ حسن بھائی، ودا اج کل وکنا پیا۔ مہربانی۔ سٹیج سیکرٹری باقیاں چھڈ کے۔ بھائی واہ۔ بھائی جان۔ اس دیش دے وچ مزدور آئے۔ اس دیش دے وچ مزدور آئے، جتھے رشوت سود تے سینہ زوری، اس دیش دے وچ مزدور آئے۔ اور توجہ کرنی ہے، سانوں حسن قرآن توں دور چا کیتا ہے، شیطان دی ونڈی ہوئی ونڈ چا۔ تیرے تیرے تے میرے میرے۔ سانوں حسن قرآن توں دور چا کیتا ہے، شیطان دی ونڈی ہوئی ونڈ چا، شیطان دی ونڈی ہوئی ونڈ چا۔ جو سوی رہڑ نوں کھا گئی جالے وچ، ہڈوں انج کیتیاں ای کنڈ چا۔ اور توجہ چاہنا، ہڈوں انج کیتیاں ای کنڈ چا۔ کل سینے چ ٹھوک کے روجھیاں دا، کل سینے چ ٹھوک کے لالچ دا، اتوں روجھیاں چھڈیا ای جھنڈ چا۔ او دھمی چم کے پڑھن تاں لیکھ چ نہ ہو، چلو دھوڑ غلاف توں چنڈ۔ مہربانی۔ میں نوکری دیساں۔ میں نوکری دینا۔ میں نوکری دیساں۔ میں نوکری دینا۔ میں تابع۔ جاوید محسن، میں تو نوکری دینا۔ تیرا بختا، واہ واہ۔ سانوں حسن قرآن توں دور چا کیتا ہے، شیطان دی ونڈی ہوئی ونڈ چا۔ جو سوی رہڑ نوں کھا گئی جالے وچ، ہڈوں انج کیتیاں ای کنڈ چا۔ اور کل سینے چ ٹھوک کے لالچ دا، اتوں روجھیاں چھڈیا ای جھنڈ چا۔ او دھمی چم کے پڑھن تاں لیکھ چ نہ ہو، چلو دھوڑ غلاف توں چھنڈ چا۔ واہ، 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 واہ۔ سرداراں دو جہاناں دا، سرداراں دو جہاناں دا، ودا بچیا قسماں کان ہاں میں۔ جئیں چڑھ کے پڑھیا نیزے تے، اچی اس قاری دی شان ہاں میں۔ اور جیندے کان تعریفاں سب بنیاں، اس کبریا دا فرمان ہاں میں۔ ودا اج کل وکنا کاریاں تے اللہ پاک دا حسن قرآن۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ مینوں واہ، واہ، واہ۔ واہ سویا واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے، حیاتی ہووے تیری۔ بڑا قیمتی شعر یاد آیا کھڑا، معذرت نال۔ ایہو پڑھو۔ ایہو شعر پڑھاں۔ ایہو پڑھو۔ ہاں۔ ہاں۔ او توں پڑھ گیا تے مڑ پڑھنا پونا تے۔ میں نہیں پڑھنا، میں پڑھنا۔ میرا کہ اصل بڑا شعر مینوں یاد آ گیا۔ بھائی جان، سمجھنا ہے، شعر سمجھن والا ہے، شعر محسوس کریسو۔ تسلسل نہ تروڑ، شعر سنو۔ واہ واہ۔ نہ ہسڑاں، گھابراں، اودراں ہانی، نہ انج کوئی حسن بے حال آئیں۔ توجہ چاہنا۔ رمضان باسط، ایہدے چ اک بڑی گل ہے۔ نہ ہسڑاں، گھابراں، اودراں ہانی، نہ انج کوئی حسن بے حال آئیں۔ یار بھکھ تس دے فکر وی کئی نانی، نہ صدمیاں وچ پامال آئیں۔ اور توجہ چاہنا، نہ صدمیاں وچ پامال آئیں۔ جیندی ضد اگوں بھن کے ضد بیٹھا ایں، اسے بال دے وانگوں بال آئیں۔ اج سستا وکدیاں یاد اسے ای، توں وی کہیں دا قیمتی لال آئیں۔ ہائے ہائے۔ ہر بندہ تیرا شعر نہیں سمجھدا۔ واہ، واہ، واہ۔ اور 5500 سال پرانی تاریخ میرے سامنے آ گئی کہ سبھے منیاں کر ماں باپ دیاں، وڈا حکم ای پاک کتاب وچ۔ ایتھوں بچ شیطان وی گھر گھت لیندا ای گستاخ تے حسن خراب اچ۔ ماں پیو دیاں نافرمانیاں کر کے او جے گھتن چا فرق عذاب اچ۔ اللہ جاندا ای پتر نبیاں دے ہی ہو ویندن غرق سیلاب اچ۔ ماں پیو دے خدمتگار دا رتبہ جے پچھنا ای حسن قرآن توں پچھ۔ وڈے اجر ہن تابعداریاں دے، نبی پاک دے آ فرمان توں پچھ۔ کداں چھٹدی اے چنڈ گستاخاں دی، اولاد دے غلط گمان توں پچھ۔ او پچھ نافرمانیاں نوح دے کولوں یا نوح دے پتر کنعان توں پچھ۔ واہ سویا واہ۔ مہربانی۔ مہربانی۔